میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا حجرہ مدینے میں ہے، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا حجرہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں، میرا دین اور دنیا مدینے میں ہے، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا حجرہ مدینے میں ہے، پھول کھل خوشبو چمن کے پھولوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا حجرہ مدینے میں ہے، ہاں مدینہ شہر روزہ مصطفیٰ جس کی پہچان ہے، ہاں مدینہ شہر کی بڑی شان ہے، روزہ مصطفیٰ جس کی پہچان ہے، جس کا ہم پلہ جس کا ہم پلہ کوئی محلہ نہیں، ایک ایسا محلہ مدینے میں ہے، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا حجرہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں، میرا دین اور دنیا مدینے میں ہے، والصلاة والسلام على رسول الله ما شاء الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ما اقبال بهشت دا بوٹا تے مایو ٹنڈی چاں، در در تک کے تے مر جائے جنا دی ماں، پھر میں کیوں نہ کما جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی،
کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی، اونج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے، پر نہیں کوئی رشتہ ماں دے ساک ورگا، پتر باویں زمانے دا لکھ ولی ہووے تے نہیں ماں دے پیراں دی خاک ورگا، ماں رخ جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر، جے کر حوضے کوثر دا مزہ چکنائی تے پیر دو کے ماں دے پی لیا کر، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علی، حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے، درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، محترم ساتھیو بزرگو اور معزز سامعین کرام، اللہ کو دعا ہے کہ اللہ اس پروگرام نو صحیح صحیح سننے دی توفیق عطا فرمائے اور اس تو بعد صحیح صحیح عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ دا اعلان ہویا، فرمایا جی وقضا ربک اللہ تعبدو فیصلہ فرما دیتا، کی فیصلہ فرمایا، فرمایا عبادت صرف اس کلے اللہ دی کرنی ہے، عبادت تو بعد دوسرے نمبر تے فرمایا وبالوالدین احسانا، والدین نال چنگا سلوک کرنا ہے، والدین نال چنگے سلوک تو کی مراد، اے مراد جو چیز تو اپنے بیوی بچیاں واسطے پسند کرنا ہے اوہی چیز تو اپنے والدین واسطے پسند کریا کر، جو چیز تو اپنے بیوی بچیاں واسطے کھان پین پہنن واسطے پسند کرنا ہے اوہی چیز تو اپنے والدین واسطے پسند کریا کر، اے مطلب ہے وہ بل والدین احسانا، والدین نال چنگا سلوک کرنا ہے۔ پھر فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، تیرے بڑے والدین دونوں ہی چوئے کیا دونوں بڑا پہ نو پہنچ جان، اور ننو اف تک نہیں کہنا، افیوں والا تنہرما، اونا بڑے والدین نو اف تک نہیں کہنا، کدرے انج نہ ہوئے بڑے والدین نو جرگاں پہ مارے، بے بسی دی تصویر بندے ہویا تیرے تو تنگا کے او آسمان والے رب دے سامنے ارزالا دین، جو آسمان والے رب دے سامنے کوک مار دیتی تین ہوئے تو یونی شروع ہو جائے گی، منگن نکلیں گا تے مگتے نو خیر نہیں پہنی، پھر تو کا کہیں گا اللہ جی اپنے والدین نل گل کرم کرنی ہے، پھر اللہ کریم نے فرمایا قل لهما قولا کریما، کریم نرم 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 گفتگو کرنی ہے، وا قرآن تیری عظمتاں تو قربان جاواں، اوناں دونوں تے نرمی تے رحمت دے شفقت دے بازو جھکا دین، جویں جویں کہندے جان اوویں اوویں کردا چلا جا، اگر تیرے والدین جویں راضی رہن اوویں راضی رکھدا چلا جا، اگر تیرے والدین کافر نے یا مشرک نے اللہ دے نال شرک کرنے دی دعوت دین دین، یا دین تو دور ہون دی دعوت دین دین، یا برائی کرنے دی دعوت دین دین، پھر اللہ کریم نے قرآن مجید دے اندر ایندا وی حل فرمایا، فرمایا
فرمایا ولا تطعهما ولا تطعهما، پھر انہاں دی گل نہیں مننی، کیوں جدو مقابلہ جائے اللہ دا تے تیرے والدین دا، اللہ پہلے تے تیرے والدین بعد اندر، جدو مقابلہ جائے رسول اللہ دا تے تیرے والدین دا، رسول اللہ پہلے تے تیرے والدین بعد اندر۔ ایتھے میرے استاد محترم حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی وہ جس طرح جڑیاں لاندے نے، فرماندے نے حج دا ثواب چہرہ ویکھے جے ماں دا، کیسا ہے رتبہ ٹھنڈی ماں دی چاندا، حج دا ثواب چہرہ ویکھے جے ماں دا، کیسا ہے رتبہ ٹھنڈی ماں دی چاندا، خدمت انہاں دی دونوں جگ دی بلائیے، ماں پیاں دی خوشبو اللہ وکری بنائیے، پراندی اس نوں جی دے دل دی صفائیے، ماں پیاں دی خوشبو اللہ وکری بنائیے۔ وقضا ربک اللہ تعبدو الا ایا وبالوالدین احسانا واخر دعوانا الحمد للہ رب العالمین۔